ਮਹਿਮਾਨ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨੇ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਹਾਫਜ਼ ਕਾਸ਼ਫ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਦੇ ਅੰਦਰ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਾਂਗਾ ਕਿ ਉਹ ਮਾਇਕ 'ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਓ ਔਰ ਆਪਣੇ ਖਿਆਲਾਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਫਰਮਾਨ ਜਨਾਬ ਮੌਲਾਨਾ ਕਾਸ਼ਫ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ وَالصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَى مَنْ لَا نَبِيَّ بَعْدَهُ اللَّهُمَّ صَلِّ عَلَى مُحَمَّدٍ وَعَلَى آلِ مُحَمَّدٍ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد ثم جيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكره إليكم الكفر والفسوق والعصيان هر قسم دي حمد و ثنا الله احكم الحاكمين دي ذات واسطے اس تو بعد لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا میرے او ٹوہاڈے پیر و مرشد شمس الزہا بدر الدجا امام المجاہدین امام المتقین امام المرسلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس آیت مبارکہ نو تلاوت کیتا ہے سورۃ الحجرات 26واں پارا سورۃ نمبر 49 آیت نمبر 7 اس دے اندر خالق کائنات نے گناہاں تو منع کیتا ہے المکرو یعنی کہ فسق فجور اور عصیان تو منع کیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام تے اللہ ذوالجلال نے قرآن نازل کر کے فرما دیتا ہے اے میرے محبوب پیغمبر اپنی امت نو اعلان کر دیو میں اینا تے گناہ نو حرام کر دیتا ہے گالی گلوچ نو حرام کر دیتا ہے او لڑائی جھگڑے نو حرام کر دیتا ہے آئی اللہ دے قرآن تے غور کرنا آقا علیہ الصلوۃ والسلام دے فرمان تے غور کرنا اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک تے اللہ ذوالجلال نے قرآن مجید نازل فرمایا آئی اللہ دا قرآن سننا اللہ ذوالجلال فرما رہے نے وَقَرَّهَا إِلَيْهِمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے نبی دے امتیوں
میں تو ہاڈے تے کفر کرنا حرام کر دیتا ہے اقرار یعنی کہ کفر کرنا مکرو قرار دیتا ہے نا اسیان جڑا نافرمانی ہے اے بھی حرام قرار دیتی ہے نا اور فسوق فجور جڑا ہے نا اے بھی حرام قرار دیتا ہے نا آپ علیہ الصلوۃ والسلام تے اللہ ذوالجلال نے قرآن نازل کر کے دس دیتا ہے نا اے میرے پیغمبر جی اپنی امت نو دس دیو نا اے جڑے گناہ نے اللہ نو بھی ناپسندیدہ نے تانو بھی ناپسندیدہ قرار دیتے گئے نے تسی بھی گناواں نو نہیں کرنا نا او کیڑے گناہ نے نا جڑے ساڈے معاشرے دے اندر عام طور تے پائے جاندے نے نا لڑائی جھگڑا ساڈے معاشرے دے اندر عام طور تے پایا جاندا ہے جھوٹ بولنا ساڈے معاشرے دے اندر عام طور تے پایا جاندا ہے ادھر روزہ رکھیا ہے لیکن باز نہیں آندا اللہ دی نا فرمانی کیتی جاندا ہے ادھر ماہ رمضان دا مہینہ جھوٹ تے جھوٹ بولی جاندا ہے کہندا کی ہے حضرت جی جھوٹ نہ بولیے کاروبار ہی نہیں چلدا کیسی غلط فہمی ہے میرے مسلمان بھائی دی اللہ اکبر اللہ آقا علیہ الصلوۃ والسلام نے کتنی سخت وعید بیان کیتی ہے نا میں جھوٹ دے متعلق ہی دسنا چاہنا لڑائی جھگڑے دے متعلق ہی دسنا چاہنا نا آقا علیہ الصلوۃ والسلام نے بھی اس تو منع فرمایا ہے اللہ ذوالجلال نے بھی منع فرمایا ہے اس واسطے اللہ ذوالجلال قرآن مجید دے اندر سورۃ الحجرات آیت نمبر 7 دے اندر فرما رہے ہیں وَقَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ آقا علیہ الصلوۃ والسلام تے اللہ نے قرآن نازل فرمایا ہے اے میرے پیغمبر جی اپنے امت نو دس دیو نا نسیان کرنا فسوق اور فجور کرنا تہاڈے تے حرام ہے لڑائی جھگڑا کرنا جھوٹ بولنا اور گالی گلوچ کرنا تہاڈے تے حرام کر دیتا ہے نا آقا علیہ الصلوۃ والسلام دا ہن فرمان سندے جانا نا اٹھائیے ابو داؤد کتاب الادب دے اندر حدیث موجود ہے آپ علیہ الصلوۃ والسلام دے بڑے پیارے صحابی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں آپ علیہ الصلوۃ والسلام دے زبان نبوت جو سنے آنا تین قسم دے بندے ایسے نے جنہاں اللہ ذوالجلال نے جنت دے اندر داخل کرنا ہے نا اللہ اکبر اللہ اے کیڑے بندے نے جڑے جھوٹ کولو بچ جاندے نے نا لڑائی جھگڑے کولو بچ جاندے نے گالی گلو دے کولو بچ جاندے نے ابو داؤد کتاب الادب دے اندر حدیث موجود ہے نا نوٹ کر دے جانا نا حوالہ نہ ملے میں تیرا مجرمانہ اللہ اکبر اللہ آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے نے میں آپ علیہ الصلوۃ والسلام دے زبان نبوت جو سنے نا آپ علیہ الصلوۃ والسلام فرمان دے نے اس بندے دی میں ضمانت دینا وام کس چیز دی ضمانت دینا کہ اللہ ذوالجلال اس بندے نو جنت دے یعنی کہ ارد و گرد گردنوا دے اندر محلہ عطا کرن گے نا گھر عطا کرن گے نا کیڑا بندہ ہے جڑا حق دے ہون دے باوجود لڑائی جھگڑا نہیں کردا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنے کولو بات نہیں کر رہا آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے میں اس بندے دی ضمانت دینا وام جڑا بندہ حق دے ہون دے باوجود لڑائی نہیں کردا جھگڑا نہیں کردا بلکہ چھڑ دیندا ہے رفع دفع کر دیندا ہے گالی گلوچ نہیں کردا آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے میں اس بندے دی ضمانت دینا اللہ ذوالجلال ایندا جہن جنن دے گردو گواں دے اندر یعنی ایندے قریب اللہ ذوالجلال نو جنت دے گھر عطا کرن گے نا اور دوسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے دوسرا او بندہ ہے جڑا مذاق دے اندر وی جھوٹ نہیں بولدا نا اسی تے گل گل دے اتے جھوٹ بولی جا رہے ہیں نا کوئی سودا وچ رہ تے جھوٹ بولی جا رہے ہیں کسے نو بلانا ہوئے تے جھوٹ بولی جا رہے ہیں نا اللہ اکبر اللہ آقا علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا ہے اللہ ذوالجلال نے بھی منع فرمایا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے میں اس بندے دی وی ضمانت دینا وانا جڑا بندہ مذاق دے اندر جھوٹ نہیں بولدا آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے اینو اللہ ذوالجلال جنت دے درمیانی حصے دے اندر گھر عطا کرن گے محل عطا کرن گے نا اللہ اکبر اللہ تیسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے تیسرا او بندہ ہے جندا اخلاق اچھا ہوئے گا نا اخلاق
اخلاق دے نال لوگان دے نال پیش آندا ہے برا اخلاق نہیں استعمال کردا گالی گلوچ نہیں کردا نا جدوں وی کسے نوں ملدا ہے مسکرا کے ملدا ہے نا ہنس کے ملدا ہے نا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس بندے دی وی میں اپنی زبان نبوت جو زمانہ دے نام اینو اللہ ذل جلال جنت دے اعلی ترین یعنی سب تو اتے اللہ ذل جلال اینو محل عطا کرن گے نا گھر عطا کرن گے نا نہیں سمجھے اے تے میں دسیا ہے نا جڑے تین بندیاں نو اللہ ذل جلال نے جنت دے اندر داخل کرنا ہے نا اگر اے کام نہیں کرن گے پہلے نمبر تے فرمایا حق دے ہون دے باوجود لڑائی جھگڑا نہیں کردا جھگڑا چھڑ دیندا ہے ہے حق تے لیکن پھر بھی چھڑ دیندا ہے نا ساڈا کی حال ہے جھوٹ دے اُتے ہاں پھر بھی ڈٹے ہوئے ہاں لڑائی جھگڑا کر رہے ہاں گالی گلوچ کر رہے ہاں اور دوسرے نمبر تے فرمایا جھوٹ نہیں بولنا نا جھوٹ والی بڑی وڈی لعنت لا اسی نو معمولی سمجھنے ہاں حالانکہ کبیرہ گناہ ہے نا سارے گناہ دی جڑ جھوٹ ہے نا اس کولو بچ جاؤ نا اور تیسرے نمبر تے فرمایا اپنے اخلاق نو اچھا کر لو نا اللہ اکبر اللہ آقا علیہ الصلوۃ والسلام دی اگلی حدیث تے غور کر دے جانا نا اٹھائیے صحیح المسلم صحیح البخاری دے اندر کتاب الایمان دے اندر حدیث موجود ہے آپ علیہ الصلوۃ والسلام دے بڑے پیارے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے کہندے نے میں آپ علیہ الصلوۃ والسلام دی زبان نبوت جو سنیا آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے الصباح مسلم الفسوق آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے واقعی تالو کفر آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کسے مسلمان دی شان نہیں اے شان ہی نے کسے مسلمان دی کہ کسے اپنے بھائی نو مسلمان نو گالی گلوچ کرے نا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنے کولو بات نہیں کر رہا اٹھائیے صحیح البخاری کتاب الایمان و صحیح المسلم دے اندر حدیث موجود ہے نا بیان کرنے والے سیدنا عبداللہ بن مسعود نے نا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے وقتالو کفر جڑے بندے نے اپنے مسلمان بھائی نو گالی کڈیے نا اوندے نال لڑیا جھگڑا کیتا ہے نا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس بندے نے کفر کیتا ہے نا اللہ اکبر اللہ نہیں سمجھے اس واسطے اللہ ذل جلال نے سورہ حجرات دے اندر ارشاد فرما کے اپنے پیغمبر تے قرآن نازل کر کے لوگاں نو دس دیتا ہے نا اے میرے پیغمبر جی قرآن پڑھ کے لوگاں نو سنا دیو نا وکر رہا الیکم الکفر والفسوق والعصیان آقا علیہ الصلوۃ والسلام دی اگلی حدیث سے غور کر دے جانا نا آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے بھی صحیح البخاری دے اندر حدیث موجود آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے منافق بندے دیاں چار علامتاں نے نا آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے منافق بندہ جدوں بھی بولے گا جھوٹ بولے گا نا اللہ اکبر اللہ کیونکہ میرا موضوع جھوٹ دی مذمت ہے نا جھوٹ نہیں بولنا نا مسلمان بن کے رہنا ہے او مسلمان کاندا مسلمان ہے ایک طرف کہندا ہے میں مسلمان ہاں نبی دا امتیاں نا اور یار نبی نہیں منع کیتا ہے نا میں تے نہیں منع کر رہا نا تینوں پیغمبر دیاں حدیثاں سنا رہا ہوں اپنے کولو بات نہیں کر رہا تینوں قرآن سنا رہا ہوں جڑا اللہ نے اپنے پیغمبر تے نازل کیتا ہے تینوں کوئی قصے کہانیاں نہیں سنا رہا اور نہ ہی میری عادت ہے قصے کہانیاں سنانا میں تے سنانا اللہ دا قرآن سنانا یا آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان سنانا آپ علیہ الصلوۃ والسلام فرمان دے نے منافق بندہ جدو بھی بولدا ہے جھوٹ بولدا دی زبان جو سچ نکلدا ہے نہیں اللہ اکبر اللہ تیسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے اے جدو وعدہ کردا کسے دے نال میں فلاں جگہ تے آواں گا میں فلاں دن تیرے گھر آواں گا اللہ اکبر اللہ اے وعدہ خلافی کرتا ہے نا آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے اے بھی منافق بندے دی علامت ہے نا اللہ اکبر اللہ تیسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے جدو اے لڑائی جھگڑا ہو جاندا ہے اللہ اکبر اللہ گالی گلوچ کردا ہے بکواس کردا ہے نا اللہ اکبر اللہ اگلے چوتھے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان دے کول امانت رکھی جائے ان دے اندر خیانت کردا ہے نا اے چار علامتاں آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت چو ارشاد فرمایا نہیں سمجھے اگلی حدیث سے غور کرتے جانا نا آپ علیہ الصلوۃ والسلام نے
اخلاق دے بارے کی فرمایا اللہ ذل جلال دے پیغمبر نے اپنی زبان نبوت چو ارشاد فرمایا آپ علیہ الصلوۃ والسلام حدیث ابو داؤد ترمذی دے اندر موجود ہے نا آپ علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے میں اپنی زبان نبوت چو ارشاد سنیا نا آپ علیہ الصلوۃ والسلام کی فرما رہے نے اے میرے صحابہ کل قیامت دا دن ہوئے گا نا سب تو وزنی جڑا اعمال ہوئے گا اللہ دے ہم او اخلاق ہوئے دانا اسے واسطے اپنے اخلاق نو اچھا کر لینا میرے پیغمبر دا اخلاق بھی تے دیکھ لینا جڑے ساڈے واسطے آئیڈیل بن کے آئے نے نمونہ بن کے آئے نے آپ علیہ الصلوۃ والسلام دیاں گواہیاں تے رب دا قران دے رہا ہے اٹھائیے سورہ قلم آیت نمبر 4 اللہ ذل جلال دا قران ارشاد فرما رہا ہے انک لعلٰى خلق عظیم آپ علیہ الصلوۃ والسلام دا اخلاق سب تو اعلی سب تو برتر ہے نا آپ علیہ الصلوۃ والسلام نو اللہ ذل جلال نے اخلاق دا پیکر بنا کے بھیجا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اخلاق دے بارے تسی سنیا ہوئے گا نا اے بھی حدیث ہے آپ علیہ الصلوۃ والسلام دے مسند احمد جلد نمبر 6 حدیث نمبر 91 آپ علیہ الصلوۃ والسلام تو روایت کرن والیاں میری او ٹواڈی اما جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے آپ علیہ الصلوۃ والسلام دے بارے اخلاق دے بارے پوچھا گیا میرے کول آن والا آیا آن کے کہندا آقا علیہ الصلوۃ والسلام دے اخلاق دے بارے دس دیو نا اے اما جی تسی سب تو بہتر جان دیا ہو نا آپ علیہ الصلوۃ والسلام فرماندے دی بیوی میری او تواڈی اما جان فرماندیاں نے وکانا قلوک القران آپ علیہ الصلوۃ والسلام دا اخلاق جڑا ہے نا پورا قران یا آپ علیہ الصلوۃ والسلام دا اخلاق کیا تو قران نہیں پڑھیا قران نو پڑھدا جا اور آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی پوری دی پوری قران مجید دے اندروں ملے گی آپ علیہ الصلوۃ والسلام دا اٹھنا قران مجید دے اندروں ملے گا بیٹھنا قران مجید دے اندروں ملے گا آپ علیہ الصلوۃ والسلام دا گفتگو کرنا قران مجید دے اندر ملے گا اسے واسطے اللہ ذل جلال دے پیغمبر دے بارے قران مجید بولیا انک لعلٰى خلق عظیم اسی اپنے پیغمبر نو خلق عظیم دا مالک بنا کے بھیجا نا آپ علیہ الصلوۃ والسلام نو کافر تکلیفاں وی دے رہے نے دکھ وی دے رہے نے مصیبتاں وی دے رہے نے پھر وی گالی گلوچ نے کیتی اے تے دور دی گل میرے آقا علیہ الصلوۃ والسلام کیسا حوصلہ اللہ نے عطا کیتا ہے بلکہ بد دعا بھی نہیں کیتی بد دعا تے دور دی گل ہے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں دے بارے سوچیا وی نہیں کہ میں انہاں دے بارے بد دعا کر رہا کیونکہ اللہ ذل جلال نے آپ علیہ الصلوۃ والسلام نو رحمت للعالمین بنا کے بھیجا نا قرآن بول رہا میں نہیں کہہ رہا وما ارسلنا کام الا رحمت للعالمین اللہ ذل جلال نے آپ علیہ الصلوۃ والسلام نو رحمت للعالمین بنا کے بھیجا سب واسطے سارے جہاناں دے واسطے اللہ ذل جلال نے رحمت للعالمین بنا کے بھیجا دیکھ لو نا تیف والے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو پتھر مار رہے نے اور مکے والے بھی تے تنگ کر رہے نے آپ علیہ الصلوۃ والسلام نے بد دعا نہیں کیتی بلکہ انہاں واسطے دعا ہی کیتی ہے نا اس واسطے اللہ ذل جلال دے پیغمبر نے فرمایا ہے نا جھوٹ کولو بچ جاؤ نا بد اخلاقی کولو بچ جاؤ نا جڑا اللہ ذل جلال نے منع کر دیتا ہے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے منع کر دیتا ہے نا آئیے اگلی حدیث تے غور کرتے جانا آپ تشریف فرمانے حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے کول تشریف فرمانے اس حدیث نو بیان کرن والے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے اے وی مسند احمد دے اندر حدیث موجود ہے مسند احمد جلد نمبر 6 دے اندر حدیث موجود ہے حضرت ابوبکر دا جھگڑا ہو گیا ایک کافر دے نال اے جھگڑا کر رہا ہے نا حضرت ابوبکر نو بڑا بلا کہہ رہا ہے نا حضرت ابوبکر سنی جا رہے نے آپ علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے
بیٹھ گئے نا اور جھگڑا سن رہے نے اے کافر بے ایمان. آپ علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا ابو بکر نو برا پلا کہہ رہے ہیں اللہ اکبر اللہ. آپ علیہ الصلوۃ والسلام مسکرا رہے نے نا بولے نہیں نہ حضرت ابو بکر بولے نے. جس وقت انہیں زیادہ برا بلا کیا نا اللہ اکبر اللہ. آخر حضرت ابو بکر بھی تے انسان نے نا حضرت ابو بکر نے جواب دے دیتا ان دیاں گلاں دا. آپ علیہ الصلوۃ والسلام کھڑے ہو گئے تشریف لے گئے نا اتھوں چلے گئے نا. حضرت ابو بکر پریشان ہو گئے نا اے اللہ دے پیغمبر جی تسی پریشان اے اللہ دے نبی دی جدو گالی گلوچ کر رہا سی بک رہا سی کافر یعنی کہ مینوں برا بلا کہہ رہا سی تسی کول بیٹھے مسکرا رہا سی اور سن رہا سی میں بھی جواب نہیں دے رہا سا تسی بھی جواب نہیں دے رہا سی. اللہ اکبر اللہ. آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے اے میرے پیارے صحابی حضرت ابو بکر جی جس وقت تسی خاموشی دے نال سن رہے سی نا اللہ ذل جلال نے اسمانوں تو فرشتے بھیجے سی تیرا جواب دے جا رہے سن اور جس وقت توں دی گل دا جواب دتا ہے نا فرشتے بھی چلے گئے نے میں بھی اتھوں چلا گیا کیونکہ شیطان آ گیا سی نا. اللہ اکبر اللہ. اجے نہیں سمجھے ساڈے مسلماناں دا کی حال ہے ایک طرف روزہ رکھیا ہے ایک طرف گالی گلوچ کر رہا ہے ایک طرف روزہ رکھیا ہے ادھر جھوٹ تے جھوٹ بولی جا رہا ہے نا. آپ علیہ الصلوۃ والسلام دا فرمان نوٹ کر دے جانا نا اپنے دلاں تے نوٹ کر لو نا. آپ علیہ الصلوۃ والسلام فرمان دے نے جیڑا بندہ روزہ رکھ کے جھوٹ نہیں چھڑدا یعنی کہ بےہودا گلا نہیں چھڑدا گالی گلوچ نہیں کردا اے بھی صحیح البخاری کتاب الایمان دے اندر حدیث موجود ہے نا. بیان کرن والے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث نو بیان کر دے نے اپنے کولوں بات نہیں کر رہا. آپ علیہ الصلوۃ والسلام فرمان دے نے جیڑا بندہ روزہ رکھ کے بھی جھوٹ نہیں چھڑدا بلکہ اندے تے عمل کردا ہے نا کیونکہ روزے دا معنی ڈالے نا روزہ گناواں تو روکدا ہے نا بےہودا گلاں تو روکدا ہے نا گالی گلوچ تو روکدا ہے نا جھوٹ تو روکدا ہے نا. اج دا مسلمان کہندا ہے میں پکا نبی دا امتی ہاں پکا مسلمان ہاں لیکن گالی گلوچ بھی کر رہا ہے لڑائی جھگڑا بھی مسلمان دے نال کر رہا ہے نا. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ روزہ رکھ کے جھوٹ نہیں چھڑدا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس بندے دے روزے دا اللہ دے ہاں کوئی اجر نہیں لکھیا جاندا کیونکہ انہیں جھوٹ نو چھڈیا نے روزے دا بنیادی مقصد یہ ہے جھوٹ کولو بچ جانا باقی گناواں کولو بچ جانا چوری کولو بچ جا زنا کولو بچ جا بےہودا گلاں کولو بچ جانا گالی گلوچ کولو بچ جانا جھوٹ دے کولو بچ جانا. آپ علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت چ ارشاد فرمایا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے روزے دا کوئی فائدہ نہیں بھوک اور پیاس تو علاوہ اس بندے نو کچھ نہیں ملے گا کیونکہ انہیں جھوٹ نو نہیں چھڈیا جھوٹ بولدا ہے اس تے عمل کردا جا رہا ہے نا. اللہ اکبر اللہ. اسے واسطے اللہ ذل جلال نے اپنے پیغمبر تے قرآن نازل فرما کے لوگوں نو دس دیتا ہے. آقا علیہ الصلوۃ والسلام تے اللہ ذل جلال نے قرآن نازل کر کے دس دیتا ہے وَقَرَّا إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اے میرے پیغمبر جی اپنی امت نو دس دیو نا میں تواڈے تے حرام کر دیتا ہے ایک دوسرے دے نال جھگڑنا لڑائی کرنا گالی گلوچ کرنا نا جھوٹ بولنا تواڈے تے حرام کر دیتا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نو بھی جھوٹ تو نفرت نا اللہ ذل جلال نو بھی جھوٹ تو نفرت نا. نہیں سمجھے اٹھائیے صحیح البخاری حدیث دا حوالہ میں دے رہا نہ ملے میں تیرا مجرم. آقا علیہ الصلوۃ والسلام بیان کردے نے جیڑا بندہ جھوٹ بولدا رہندا ہے بولدیاں بولدیاں اللہ دے ہاں جھوٹا ہی لکھیا جاندا ہے نا. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جھوٹا ہی نہیں بلکہ اللہ ذل جلال دیاں نظراں چ او لعنتی بندہ ہو جاندا ہے نا جیڑا بندہ جھوٹ نو نہیں چھڑدا نا. اسے واسطے رمضان دا مہینہ ہے بخشش والا مہینہ ہے نا اللہ دی رحمت والا مہینہ ہے نا اپنے گواہاں نو بخشا لینا اللہ کولو توبہ کر لینا جھوٹ تو باز آ جانا تیری روزی اندر اللہ برکتاں کر دے گا تیری عمر دے اندر اللہ برکتاں کر دے گا نا. اسے واسطے اللہ ذل جلال دا قرآن تے بول بول کے کہہ رہا ہے
وَكَرَّ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْإِصْيَانَ. اللہ نے اپنے پیغمبر تے قرآن نازل کر کے لوگوں نو دس دیتا ہے لڑائی جھگڑے تو بچ جاؤ, گالی گلوچ کولو بچ جاؤ, جھوٹ کولو بچ جاؤ. جھوٹ والی لانت بہت بری لانت ہے, سارے گناہوں دی جڑ جھوٹ ہے. دعا ہے جو سنے سنایا اللہ اس سے عمل دی توفیق دے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک.